السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. شهر رمضان الذي أنزل فيه القرآن. مہینہ رمضان دا او بابرکت مہینہ جس کے اندر قرآن پاک نازل کیتا گیا. شہر رمضان الذی انزل فیہ القرآن. رمضان المبارک دا مہینہ او برکتاں والا مہینہ جس کے اندر قرآن اتاریا گیا. هدى للناس وبينات من الهدى. اے قرآن لوگاں واسطے ہدایت اور وبينات من الهدى والفرقان. اور ہدایت دیاں واضح دلیلاں نے اور حق اور باطل کے درمیان فرق کرنے والی کتاب ہے. فمن شاہد منکم الشہر فلیصمہ. جو کوئی اس مہینے دے اندر موجود ہے اور رمضان دے روزے رکھے. ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر. اور جو کوئی بیمار ہو جائے یا سفر دے اندر دوسرے دنہ دے اندر گنتی پوری کر لوے. ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب اعوذ بک من ہمزات الشیاطین. رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء
خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب دوسرے پارے چو تلاوت کیتی ہے. سورت دا نام سورت البقرہ. اللہ تبارک و تعالی نے اس مقام دے اندر دو چیزاں دا تذکرہ فرمایا ہے. ایک فرضیت رمضان اور دوسرا عظمت قرآن کہ رمضان المبارک اور قرآن کریم ان دا آپس کے اندر بڑا گہرا تعلق ہے. اللہ رب العالمین نے رمضان دا تعارف ان لفظوں کے اندر کروایا ہے کہ لوگوں رمضان او مہینہ ہے جس مہینے دے اندر اسا قرآن پاک نو نازل فرمایا. یعنی رمضان المبارک دا اللہ دی ذات نے تعارف کرایا تے نال قرآن دا ذکر کیتا ہے کہ جس مہینے چ رب نے قرآن نازل فرمایا. قرآن کریم بڑی عظمت والی کتاب جو رب العالمین نے اس رمضان المبارک دے مہینے دے اندر رب العالمین نے جس کا نزول فرمایا. قرآن کریم اللہ رب العالمین دا کلام اے نال بھی انسان دے دنیا آخرت دے معاملات نو رب العالمین درست فرماندے ہیں. اور اے رمضان دا جڑا بابرکت مہینہ ہے اللہ دی ذات رمضان دے روزیاں دی برکت دے نال بھی انسان دی دنیا اور آخرت نو سوار دے. اس واسطے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی رمضان تے قرآن نو کٹھے ہی بیان فرمایا کہ جتے رمضان دا ذکر کیتا ہے نال قرآن دا ذکر بھی کیتا ہے. جس مقام تے اللہ دے پیغمبر علیہ السلام نے روزیاں دی فضیلت دسی ہے نال قرآن دی فضیلت بھی بیان فرمائی. روزے بھی انسان واسطے بخشش دا ذریعہ اور قرآن کریم جیڑا ہے اے بھی رب العالمین دی طرفوں انسان واسطے بخشش دا ذریعہ. کیویں تذکرہ فرمایا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دی روایت ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمایا ہے. آقا نے ان لفظوں کے اندر تذکرہ فرمایا ہے. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا من صام رمضان ایمانا واحتسابا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے رمضان دے مبارک مہینے دے روزے رکھے من صام رمضان ایمانا واحتسابا جڑے خوش نصیب نے رمضان دے روزے اللہ دی ذات ایمان رکھ کے ثواب دی نیت دے روزے رکھے نے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غفر له ما تقدم من ذنبه. رب العالمین نے رمضان تے روزے رکھن دی برکت نال اس خوش نصیب دے پچھلے گناہ معاف فرما دیتے
تے نال قرآن دا ذکر بھی آ گیا. فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. جیڑا خوش نصیب رمضان دیا راتاں دے اندر قیام کردا ہے، رمضان دیا راتاں دے اندر نماز دے اندر قرآن پڑھدا ہے، رمضان دیا راتاں دے اندر اللہ دی عدالت دے اندر کھڑا ہو جاندا ہے، رات نو قیام کردا ہے، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جویں رمضان دے روزے رکھن نال گناہاں دی معافی ہے، ایویں رب العالمین نے رمضان دے قیام نال بھی گناہاں دی معافی رکھ دتی ہے. تے دوسری حدیث دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج بھی اعلان فرمایا ہے. آقا فرماتے نے القرآن والصیام یشفعان للعبد یوم القیامہ. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اور روزے رکھن والے خوش ہو جاؤ، قرآن دی تلاوت کرن والے خوش ہو جاؤ. تواڈے واسطے رب دی عدالت دے اندر جدو تواڈی پیشی ہوئے گی اے دوویں چیزاں تواڈے سجے کھبے کھڑیاں ہون گیاں. رب دا قرآن بھی آ جائے گا، اللہ دا اے جڑا فریضہ ہے روزہ اے بھی کھڑا ہو جائے گا. آقا فرماتے نے القرآن والصیام، قرآن بھی روزہ بھی اے دو میں رب دی عدالت دے اندر سفارش کرن گے. یشفعان للعبد یوم القیامہ. قیامت دے دن جدو ہر ایک نفس و نفسی دے عالم دے اندر ہر ایک انسان نفس و نفسی دے عالم دے اندر پریشانی دے اندر سارے ہی ساتھ چھوڑ جان گے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اب بندیا خوش ہو جا، سارے ساتھ چھڑ جان گے لیکن دو چیزاں انسان دا مومن دا ساتھ نہیں چھوڑن گیا. او کیڑیاں دو چیزاں نے؟ آقا فرماتے نے القرآن والصیام. ایک پاسے قرآن ہوئے گا، دوجے پاسے روزہ کھڑا ہو جائے گا. ایسے عالم دے اندر جدو انسان پریشانیاں دے اندر گریا ہویا ہے، سکے ماں باپ نے بھی جواب دے دینا ہے، سکے بہنا بھائیاں بھی جواب دے دینا ہے، بیوی بچیاں بھی جواب دے دینا ہے. اللہ دا قرآن آتا ہے اس دن نو یاد کرو یوم یفر المرء من اخیہ. اس دن اللہ دا قرآن کہہ رہا ہے بہنا بھائی بھی ساتھ چھوڑ جان گے تے کیڑی چیز ساتھ دے گی؟ آقا فرماتے نے صحیح مسلم دی روایت ہے الصیام والقرآن. روزہ یہ بھی ساتھ نہیں چھوڑے گا تے قرآن بھی ساتھ نہیں چھوڑے گا. آؤ دونوں سینے لا لئیے قیامت دے دن رب دی عدالت چ بری ہو جاواں گے. کیسی بریت ہوئے گی؟ روزہ آ جائے گا اللہ دی عدالت دے اندر. اللہ آ جڑا بندہ تواڈی عدالت دے اندر پیش ہویا ہے، جی میرے روزے دس کی کہندے ہو؟ اللہ منا تو الطعام، اینو سارے دن میں کھان پین تو روکی رکھیا ہے. اللہ سارا دن ان میں کھان پین نہیں دیتا، اس واسطے میں سفارش کرنا ربا اینو اپنی رحمت نال معاف فرما دے. ہجے روزے دی بات مکمل ہوئی ہے، ادھروں قرآن پاک دی طرف اعلان ہو جائے گا رب مناتہ النوم. اللہ اے تیرے قرآن دی تلاوت راتاں نو اٹھ اٹھ کے کردا سی، اینے تے نیند قربان کر دیتی ہے، اینے نیند قربان کر دیتی ہے. اللہ اینے رات دا سونا قربان کیتا ہے تے میں تیرا کلام اللہ تیری عدالت دے اندر دستخط کر رہا. اللہ میری سفارش قبول کر کے اینو نبی دا ساتھ جنت عطا فرما دے. اے بچیاں نو چپ کراؤ.
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے فایو شفان، اللہ کہیں گے میرے کلام پاک تیری سفارش بھی قبول ہے تے میرے روزے تیری سفارش بھی قبول ہے۔ تے کیسا خوش نصیب ہوئے گا اے بندہ، کنی خوش نصیبی دے اندر جن نے دنیا تے روزے رکھے، جن نے دنیا دے اتے روزے رکھے نے، کئی او بھی بندے نے جڑے روزے رکھ دے نے اللہ دی رضا واسطے رکھ رہے نے تے نال نال رب دی رضا دی خاطر روزیاں دیاں افطاریاں بھی کراندے نے۔ اے بڑے ہی خوش نصیب انسان نے۔ کیسی خوش نصیبی ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا جڑا بندہ رمضان دا روزہ رکھ رہا ہے ایدی سفارش بھی ہوئے گی، جن نے رمضان دا روزہ رکھے ہے اے بندہ جنت دا مہمان بھی، جنت دے اندر رب دا مہمان بھی بن جائے گا۔ جس بندے نے روزہ رکھیا ہے اے دے اتے رب العالمین دیاں بڑیاں رحمتاں دا نزول ہو جائے گا۔ آقا علیہ السلام نے روزے دی عظمت بیان کردیا ہویا اے بھی مثال دے دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں لفظاں دے اندر اعلان فرمایا ایک بندے نے روزہ رکھیا ہے تے دوسرا بندہ اس نیت دے اتے وے کہ میں اس روزے دار دی افطاری کروانی ہے، اللہ دے نزدیک روزے دار بھی جنتی ہے تے افطاری کروان والا بھی جنتی ہے۔ کیسا جنتی ہے؟ حدیث دے الفاظ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من فطر صائما، روزے دارو تہاڈی عظمت ویکھ لو، جڑا بندہ تہاڈی افطاری کرواندا ہے او کنی عظمت والا ہے تے جنہ روزہ رکھیا او کنی شان والا ہے۔ حدیث دے الفاظ نے آقا فرماتے نے من فطر صائما من کسب حلال، جڑا بندہ حلال کمائی نال کسے روزے دار دی افطاری کرواندا ہے، سود دے پیسے نہیں، اے رشوت دے پیسے نہیں، کسے دے ڈاکے ڈال کے پیسے نہیں کٹھے کیتے، حلال دی کمائی نال کسے دا روزہ افطار کروا رہا ہے تے صحابہ نبی دے پروانے اللہ انہاں تے اپنیاں لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے، جنہ ساڈے لیے آسانی کر دیتی۔ آقا فرماتے نے جیڑا بندہ روزے دار دی افطاری کروائے گا تے غریب صحابہ تڑپ گئے۔ اللہ دے نبی جی دور ایسا ہے کہ کھان واسطے کھانا بھی نصیب نہیں ہوندا، افطاری کسے نو کیویں کراواں گے، سانو رج کے آپ کھان نو نہیں ملدا، کسے نو کنا کو کھلاواں گے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے رب دی رحمت دے دروازے نو کھلوا دیتا۔ آقا فرماتے نے صحابہ رجا کے کھلان والے دی عظمت ہو رہے، جیڑا بندہ من شربت مائل او مزغات لبن، جیڑا بندہ کسے دی افطاری کرواندا ہے دودھ دا گھٹ پیش کر دیندا ہے، شربت پیش کر دیندا ہے، اے بھی نصیب نہیں ہویا سادہ پانی دے کے او دی افطاری کروا دیندا ہے، ایک کھجور نال اس روزے دار دی افطاری کروا دیندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا سقاہ اللہ من حوضی، اللہ اس خوش نصیب نو میرے حوض کوثر دا جام نصیب فرما دیں گے۔ روزے دارا تیری کنی عظمت ہے، تینو افطاری کروان والا پانی دا گھٹ کوئی پلا دیندا، شربت پلا دیندا، کھجور کھلا دیندا، تیری افطاری کروا دیندا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
اس افطاری کروان والے نو میرے حوضے کوثر دا پانی نصیب ہوئے گا تے جن نے روزہ رکھیا اے کنا خوش نصیب ہوئے گا، اللہ دے پاک پیغمبر آپ پانی پلا رہے ہون گے۔ ایک ایسی فضیلت روزے دار دی، اور نال ہی یہ بھی اعلان فرما دیتا ہے جڑا بندہ کسے دی افطاری کروا رہا ہے، روزہ کھلوا رہا ہے، رب دی رضا واسطے ایک کام کر رہا ہے، تے پیارے پیغمبر علیہ السلام نے یہ بھی اعلان فرمایا کنے درجے دسے نے، کنیاں فضیلتاں دسیاں نے، روزے دار دی کنی عظمت دسی ہے۔ فرمایا من فطر صائما من کسب حلال، جڑا بندہ حلال کمائی نہ روزہ کھلواندا ہے اینو روزے دار دے برابر ثواب بھی مل جائے گا، اس بندے نو حوض کوثر دا پانی بھی نصیب ہو جائے گا۔ تے تیسرا فرمایا رمضان دیاں جنیاں راتاں باقی نے اللہ دے فرشتے اے دے واسطے بخشش دی دعا کردے رہن گے۔ تے چوتھی فضیلت یہ دسی ہے افطاری کروان والا، آقا فرماتے نے اذا کانت لیلۃ القدر، او جڑی 1000 مہینے تو بہتر رات ہے، آخری دھاکے دے اندر جدو آئے گی اینو لیلۃ القدر بھی نصیب ہوئے گی، تے رب دا جبریل فرشتہ اے دے نال آ کے انج مصافحہ بھی کر لوے گا۔ اللہ دی کنی رحمت ہے، تے خود ہی حساب لا لو افطاری والے دا اینا درجہ تے جڑا روزہ رکھ کے بیٹھا او رب نو کنا کو پیارا ہے، او دا بھی اعلان کیتا رب نے۔ حدیث قدسی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح بخاری دے اندر آقا فرماتے نے جس بندے روزہ رکھے ہے الصوم لی وانا اجزی بہ، قیامت دا دن آئے گا اج بھی انسان نے کی کردا ہے، اللہ دے فرشتے او دا ثواب لکھ رہے نے، اللہ اینے نفل پڑھے فرشتے اینیاں نیکیاں لکھ دیو، اللہ اینے عمرہ کیتا ہے اینا ثواب لکھ دیتا جائے، اللہ اس بندے نے صدقہ کیتا ہے زکات دیتی ہے اللہ دے نے اینا ثواب لکھ دیتا جائے۔ تے شام ہوندی ہے افطاری دا ٹائم ہے، روزے دار دے چہرے دے اوتے خوشیاں خوشیاں نے کہ میں اللہ دا فریضہ پورا کر لیا ہے، تے بڑی خوشی دا وقت ہے، اے دا روزہ پورا ہویا ہے، انہیں افطاری کیتی ہے تے کرامن کاتبین آندے نے اللہ اے دا روزہ پورا ہو گیا تے اے دا کنا ثواب لکھنا ہے، تے رب کی آندے نے فرشتیو تہاڈی طاقت دے اندر ہی نہیں کہ تسی میرے روزے دار دا ثواب لکھ سکو، اللہ کی کرنا ہے؟ تے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، رب نے آپ اعلان فرمایا ہے حدیث قدسی ہے، اللہ اندے نے فرشتیو بس تسی اینا ہی لکھ دیو کہ اے دا روزہ پورا ہو گیا ہے، الصوم لی وانا اجزی بہ، انہیں روزہ میری رضا دی خاطر رکھے ہے تے میں اپنے ہتھاں نال قیامت رو آپ اینو ثواب عطا فرماواں گا۔ روزے دارا تیری عظمت نو سلام۔ اج کوئی بچہ کامیاب ہو رہا ہے اینو صدر پاکستان تمغہ دے رہنے سند دے رہنے، کسے نو وزیر اعظم کوئی دے رہا ہے، کسے نو کوئی چودھری نمبردار انہوں کوئی انعام کے نام دے رہا ہے، لیکن روزے دارا تیری عظمت نو سلام، تینو قیامت نو رب اپنے ہاتھ نال تینو ثواب عطا فرمان گے۔ رب دے ہاتھ کنے وسیع نے، اللہ دے نے الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے واسطے رکھیا ہے تے میں آپ نو اجر دیواں گا۔ اور بعض نے بھی مانا کیتا ہے کہ الصوم لی
وانا اجزا بہی، اللہ دے نے میرے بندے روزہ میرے واسطے رکھیا تے میں ایدی جزا بھی خود ہاں۔ کی مطلب ہے؟ قیامت نو کواں گا روزے دارا رج رج کے اپنے رب دے چہرے دا دیدار کر لے۔ اللہ اینیاں رحمتاں والا، اے فریضہ رب العالمین نے عطا فرمایا ہے۔ خوش نصیب ہے وہ انسان جس بندے نے رمضان دے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لیا، تے بد نصیب ہے وہ انسان جدی زندگی دے اندر رمضان آیا لیکن رب نو راضی نہیں کر سکیا۔ اللہ نے کیوں یہ بات کہی ہے؟ اس واسطے کہ رمضان دے اندر تے رب دیا رحمتاں دے دروازے ہی کھل جاندے نے۔ آقا فرماتے نے اذا دخل رمضان فتحت ابواب الجنان، جدو رمضان ہوتا ہے جنتاں دے 28 دروازے کھول دیتے جاندے نے، وسلسلۃ الشیاطین تے شیطان بھی جکڑ دیتے جاندے نے، وغلقت ابواب الجحیم تے جہنم دے 7 دروازے بند کر دیتے جاندے نے۔ جنت دے دروازے کھل گئے تے جہنم دے دروازے بند کر دیتے گئے، شیطان بھی جکڑ دیتے گئے۔ تے اللہ اعلان آپ کر دینے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اذا دخل رمضان، جدو رمضان آندا ہے تے رب العالمین دی ذات رمضان دی پہلی رات ہی آپ اعلان کر دینے، آپ آوازاں دیندے نے۔ کیسی آواز آندی ہے؟ اللہ دی طرفوں اعلان ہو جاندا ہے، یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر۔ اللہ دے نے انیکیاں کرن والیا زور لا لے ود لے، ہن تے رب دی رحمت دے دروازے کھل گئے نے، تے جنیاں نیکیاں کرنیاں نہیں کر لے۔ تے اللہ دے نے و یا باغی الشر اقصر، اللہ دے نے او برائیاں کرن والیا ہن تے شرم کر جا، رمضان آ گیا۔ اور کنیاں نیکیاں مہدیاں نے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نے بیان کیتا ہے کہ نبی علیہ السلام رمضان دا جدو آخری دن ہوندا سی، شعبان دا آخری دن ہوندا، صبح رمضان طلوع ہونے والا ہے، آخری دن رات نو چند نظر آنا ہوندا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرمایا کر دے تے کی کہندے، یا ایھا الناس قد اضلکم شہر عظیم شہر مبارک شہر فیہ لیلۃ خیر من الف شہر۔ لوگو تواڈے اوتے برکتاں والا مہینہ آ گیا ہے، بڑا مبارک مہینہ آ گیا ہے، شہر العظیم بڑا عظمت والا مہینہ آ گیا ہے، جس مہینے دے اندر اللہ دی ذات نے ایک رات ایسی رکھ دیتی ہے جدی عبادت 1000 مہینے تو بھی زیادہ دیے۔ اور نال اے بھی اعلان فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کہ رمضان تے بخشش دا مہینہ ہے۔ کنی بخشش ہو رہی ہے؟ حدیث دے اندر الفاظ ملدے نے، آقا فرماتے نے اللہ دی ذات رمضان دی ایک ایک رات دے اندر 10-10 لاکھ بندیاں نو جہنم تو بری کر دے جا رہے ہیں۔ ایک ایک رات دے اندر 10-10 لاکھ بندیاں نو اللہ اپنی رحمت نال جہنم تو بری کری آ رہے ہیں۔ اور فرمایا صحابہ کرام نے اے بات جدو سنی تے پیارے نبی علیہ السلام نے اے بھی اعلان کیتا، فرمایا گن لو رب دی رحمت دا حساب لا لو، اللہ رمضان دی ہر رات دے اندر 10-10 لاکھ بندے نو جہنم تو آزاد کر رہے نے،
اذا کان آخر لیلۃ من رمضان، تے فرمایا جدو رمضان دی آخری رات آئے گی، آخری رات کوئی بھی ہو جائے، 29 ہو جائے، 30ویں ہو جائے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رمضان دی آخری رات دے اندر رب دی رحمت بڑے جوش دے اندر آ جاندی ہے۔ کی ہوندا ہے؟ آقا فرماتے نے پورے رمضان دے اندر جننے بندے اللہ نے جہنم تو آزاد کیتے نے اونے کو کلی رات دے اندر ہی اللہ آزاد کر دیندے نے۔ جیسے آپ عرض کرتے نے آقا اے لیلۃ القدر ہوئے گی، پھر اتنی فضیلت والی رات پہ لیلۃ القدر ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا او رات اپنی جگہ تے، اے رات اپنی جگہ تے، او دی فضیلت اپنی ہے اور اس رات دی فضیلت اپنی ہے۔ اینی رب نے رحمت فرما دیتی۔ اور ایک روایت کے اندر اے بھی الفاظ نے فرمایا پڑھ لو نفل، فرضاں دی طرف توجہ کر لو۔ اللہ دی ذات نے رمضان دے اندر جیڑا کو نفل پڑھدا ہے اللہ ایدا درجہ فرضاں دے برابر رکھ دیتا ہے۔ ایک نفل پڑھو گے فرضاں دے برابر، تے فرمایا من ادا فریضۃ کمن ادا 70 فریضہ، جڑے بندے ایک فرض پڑھیا رب انہوں 70 فرضاں دے برابر ثواب عطا فرمان گے۔ ہجے بھی بندہ پیچھا رہے، ہجے بھی بندہ فرضی نماز نہ پڑھے، اینی رب دی رحمت نازل ہو جائے تے پھر بھی بندہ نفل سنتا نہ پڑھے، اللہ اینا راضی ہو جائے کہ رمضان دے اندر جیڑا بندہ بیت اللہ دا عمرہ کرن واسطے چلا جائے تے پاک پیغمبر علیہ السلام فرمان رمضان دی اینی برکت ہے، اللہ دی ذات نے اس عمرے دا ثواب میرے نال حج کرن دے برابر رکھ دیتا ہے۔ اینی فضیلت والا مہینہ ہے۔ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا بد نصیب انسان ہے، بد نصیب انسان ہے، اینی برکت والا مہینہ آ جائے تے پھر بھی رب کو بندہ معافی نہ لے سکے، اپنے اللہ نو راضی نہ کر سکے، اللہ کے ترلا نہ لے سکے، اور رب اینا مہربان ہے۔ آقا فرماتے نے اللہ تے ادھی رات نو آسمان نے دنیا تے آپ آ کے اعلان کر دینے آؤ میرے کولو معافی لے لو۔ اے رمضان دیاں برکتاں نے، قرآن دی فضیلت اللہ دے پاک قرآن نے تائیں تے اعلان کیتا ہے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان او برکتاں والا مہینہ ہے جس مہینے دے اندر رب نے قرآن نو نازل فرمایا ہے۔ اے روزے بھی بخشش دا ذریعہ تے قرآن بھی بخشش دا ذریعہ، کنی بخشش دا ذریعہ رب دا قرآن۔ ہن گن لو روزے دیا فضیلتاں بھی سن لیاں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جیڑیاں فضیلتاں دسیاں او بھی سن لیاں۔ اے جڑا قرآن رب نے رمضان دے مہینے دے اندر اتاریا جن نے قیامت نو ساڈی سفارش کرنی ہے، دنیا تے بھی قرآن نال، قبر دے اندر بھی قرآن نال، حشر دے اندر بھی قرآن نال، اور اللہ دے حضور جس ویلے پیشی ہونی ہے ادو بھی قرآن نال۔ تے قرآن والے کنے خوش نصیب ہو، ایک ایسا ساتھ ہے جدو جنت دے اندر جانا تے قرآن پھر بھی نال ہی ہونا ہے۔ اینو چھڈ بیٹھے آج، ایدی تلاوت تو دور ہو گئے،
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ فرمایا اے جڑا قرآن پڑھ دے ہو، اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے ہو، اللہ اس قرآن دی برکت دے نال تواڈے گھراں دے اندر اور جس جگہ تے تسی قرآن پڑھ دے سن دے ہو رب دے فرشتے نازل ہو جاندے نے۔ پہلی فضیلت ہے، صحیح مسلم دی حدیث ہے، آقا نے اعلان فرمایا ما من بیت مجتمع قوم فی بیت من بیوت اللہ، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کسے بھی گھر دے اندر کسے جگہ دے اندر لوگ کٹھے ہو کے اللہ دے قرآن دی تلاوت کردے نے، پڑھ دے پڑھا دے نے، جمع ہو جاندے نے، بیٹھے ہیں نا رب دے گھر دے اندر آ کے۔ یقین ہے ساڈا حدیث دے اندر الفاظ نے، آقا فرماتے نے الا حفتہم الملائکہ، اس مجلس نو رب دے فرشتے چاروں طرفوں گھیرا پا لیندے نے، چار چویرے فرشتے کھڑے ہو جاندے نے۔ اے دل دے اندر یقین رکھو جو آقا نے فرمایا برحق ہے، اس ویلے ساڑھے چار چویرے فرشتے گھیرا پا کے کھڑے ہوئے نے۔ آقا فرماتے نے ایک تے اے فائدہ ہے اللہ دے فرشتے نازل ہو جاندے نے، تے دوسرا فائدہ کی ہے جس ویلے فرشتے آسمانہ تے واپس رب کول جاندے نے تے رب کول انہاں کولوں سوال کر رہے ہیں، دسو فرشتیو کتوں آئے ہو؟ اللہ تیرے حکم نال ہی گیا سا، فلاں مسجد دے اندر، فلاں مدرسے دے اندر، فلاں جگہ تے ہوتے کی سی؟ اللہ تیرے قرآن دی تلاوت ہو رہی سی۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ فرشتیاں کولو سوال کر دے نے، دسو فرشتیو میرے بندے میرے کولو کی منگ رہا سن؟ کو سوال کر رہا سن؟ کسے چیز دی بچن دی دعا کر رہا سن؟ اللہ اور تیرے بندے کہہ رہا سن اللہ اپنی رحمت نال سانو جہنم تو بچا لوی، اللہ اے تیرے کول التجامہ کر رہا سن، تے رب العالمین دے فرشتے ہور کی کہہ رہا سن؟ اللہ او اے بھی بات تیرے کولو منگ رہا سن اللہ جہنم تو بچا کے اپنی رحمتاں والی جنت عطا فرما دے۔ ہر رحمت جو چاہیے رب دی قرآن دی برکت نال اللہ کی اندے نے فرشتیو تسی گواہ ہو جاؤ، دنیا دا کوئی بندہ رب گواہ نہیں بناتا، اللہ فرشتیاں نو آندے نے فرشتیو تسی گواہ ہو جاؤ، ربا کس بات دی ہوتے؟ اللہ آندے نے تسی گواہ ہو جاؤ جننے لوگ آئے سن میں جہنم تو بری کر کے جنت دے دیتی ہے۔ واہ قرآن تیری عظمت تو قربان جائیے، تیرے پڑھن نال سنن نال اللہ دی طرفوں فرشتیاں دا نزول بھی ہو جائے، تے دوسرے نمبر تے اللہ جہنم تو بری کر کے جنت بھی عطا فرما دے، تے تیسرے نمبر تے آقا علیہ السلام نے اے بھی اعلان فرمایا الا نزلت علیہم السکینہ، جڑے لوگ قرآن کریم پڑھ دے نے سن دے نے انہاں دے اتے رب سکون اتار دے نے، انہاں دے دل دیاں پریشانیاں دور ہوندیاں نے تے سکون مل جاندا ہے۔ اے بھی مسلم دی روایت ہے، حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ میرے نبی دا پروانہ، بڑے لاڈلا صحابی، جوانی دے عالم دے اندر اپنے گھر دے اندر رات نو اٹھ کے تہجد دے اندر اچھی اچھی قرآن دی تلاوت کرنے والا، ایک رات ایسا بھی ہوئی اٹھے نے پچھلی رات کھڑے ہو گئے مصلے تے دل دے اندر
بڑی تمنا تے تڑپ انہوں نے قرآن کریم دی سورت بقرہ یا سورہ کہف ایدی تلاوت کرنا شروع کر دیتی ہے. اچھی اچھی نفلی نماز دے اندر اپنے گھر دے اندر قرآن پڑھ رہے نے تے ویکھدے کی نے کہ تھوڑی دیری گزری ہے گھر دے اندر جتے کوئی لائٹ بتی دیوا نہیں اوتھے روشنی روشنیاں ہو گئی, روشنی گھر دے اندر چھا گئی تے تلاوت نماز دے اندر جاری ہے. رکعتاں مکمل کیتیاں باہر نکلے تے روشنی آسماناں دی طرف چڑھ رہی نے. پھر آ کے تلاوت شروع کی پھر ہوئی کیفی جنی دوا کیتا روشنی ودی گئی. فجر دی اذان ہوئی, پاک پیغمبر علیہ السلام دی مسجد دے اندر صف اول چ نماز پڑھی ہے. جا کے عرض کردے نے آقا رات میں اے منظر دیکھے تے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے تلک السکینۃ تنزلت للقرآن اقرا یا ابن الحزیر اقرا یا ابن الحزیر. حسین حزیر دے بیٹے تسی پڑھدے جانا سی پڑھدے جانا سی. اے تے تہاڈے گھر دے اوتے رب دے فرشتے رحمتاں لے کے اترے سن, اللہ دے فرشتے سکون لے کے نازل ہوئے سن. تے اگر تسی لو اصبحتا اگر سویر تک تسی پڑھدے ہی جاندے تے فرمایا مدینے دے لوگ تواڈے گھر آ کے رب دے فرشتیاں دی زیارت کر لیندے. اے قرآن قرآن تے قرآن بندے دی زبان چوں نکل رہا ہے, اے قرآن دی تلاوت کر رہا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ بھی اعلان فرمایا ہے کہ بندہ قرآن دی تلاوت کر رہا ہے اللہ دی رضا بھی نصیب ہو جائے گی. اللہ دی ذات اس قرآن دی برکت دے نال اے دے درجات بھی بلند فرمان گے تے قرآن دی برکت نال اللہ بیماریاں پریشانیاں بھی دور فرمان گے. اللہ دی ذات قیامت دے دن اپنی عدالت دے اندر بریت بھی عطا فرمان گے. تے قرآن تے او قرآن جڑا قبر دے اندر بھی پڑھن والے دی حفاظت کرے گا. سارے ہی ویکھ لو دمن کر کے آ جاندے, رات کوئی نہیں قبر تے رہندا. پاویں سکے باپ دی قبر ہوے, پاویں سکے بھائی دی قبر ہوے, پاویں سکی ماں دی قبر ہوے, رات نو کوئی بھی اوتے جا کے نہیں بیندا کہ میرے ابا جی یا میری والدہ کلی ایتھے لیٹی ہے. لیکن آ جڑا قرآن پڑھنے اے ساتھ نہیں چھڈے گا, اے قبر چ بھی نال ہی رہے گا. سونے نبی نے کیسیاں مثالاں دے دتی. فرمایا جدو منکر نکیر قبر چاہتے نے تے آپ نے فرمایا جویں دیکھتے ہو مرغی خطرے دے ویلے اپنے بچے پراں تھلے چھپا لیندی ہے, اس طرح صورت اے ملک جڑی ہے جڑا رات نو پڑھ کے سون والا ہے, اے صورت ملک اے دے اوتے پھیل جائے گی. اللہ دے فرشتے سوال کرن گے تے جواب رب دا قرآن دے رہا ہوئے گا. اے قرآن اوتھے بھی ساتھ نہیں چھڑنا. آ جا قرآن نہ تعلق جوڑ لے, چھڑ دے جوئے بازیاں نو, انہاں جواریاں تیرا ساتھ نہیں دینا. اے تے انے کو نے سارے دوست رشتہ دار 2 منٹ جنازہ لیٹ ہو جاندے نے, چھڑ دے ہی نہیں پہ چھیتی یہ کم مکاؤ گے. لیکن انہاں سارے تیرے ساتھیاں چھڑ جانا ہے, لیکن قرآن نے تیرا ساتھ نہیں چھڑنا. قبر دے اندر بھی قرآن نال ہوئے گا. حشر دے اندر جدو قبر جو بندے نے اٹھنا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی سایہ نہیں ہوئے گا, قیامت نو صرف 2 سائے ہون گے. ایک سایہ اللہ دے عرش دا ہوئے گا,
اللہ دی عرش دے سائے تو پہلے جدو قبر چ اٹھنا تے قرآن پڑھن والے دے اتے قرآن دا سایہ ہو جائے گا. اے قرآن آقا فرماندے نے جویں گرمی دے موسم دے اندر چھتری دا سایہ اپنے اتے بندہ کردا ہے، سورت بقرہ تے سورت آل عمران انجا کے بندے دے اتے سایہ کر دین گی. لوگ ویکھ رہے ہیں گرمی دی شدت ہے، اے بندہ کنا خوش نصیب ہے قرآن پڑھن والا، اینو قبر چ بھی قرآن دا ساتھ ملیا. اج حشر دے اندر آیا قبر چ اٹھیا تے رب دی ساتھ نے اے دے سر دے اتے قرآن دا سایہ کر دیتا ہے. اج کر لو سایہ اپنے سراں تے قرآن دا دنیا تے. بیبیو بہنا پڑھ لو قرآن، اج اے تے عمل کر لو، اینو اپنی اوڑنی دا دوپٹہ لے لو قرآن دا. قیامت دے دن میدان محشر دے اندر جدو کوئی سایہ نہیں ہوئے گا اے قرآن دا سایہ نصیب ہو جائے گا. اس تو بعد پھر رب دی عرش دا سایہ ملے گا تے جدے سر دے اتے قرآن نے سایہ کر دیتا او سیدھا نبی دے حوض کوثر تے جا کے پانی پی لوے گا. قرآن ہے، اللہ دی عدالت دے اندر بھی پیشی ہو جائے گی، اوتھے بھی نجات قرآن دی وجہ تو ہو جائے گی. حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے صحیح بخاری دی روایت فرماتے نے سونے نبی نے اعلان کیتا کہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، کہ لوگوں اللہ اس قرآن دی برکت نال کئی قوماں نو عزت دے دیندے نے تے جڑے قرآن نو چھڑ دے نے رب ذلیل کر دیندے نے. آج وہ قرآن پڑھنے والا یقین جانو کدے بھکھا نہیں مریا. قرآن دے نال تعلق قائم کرنے والا ویکھو جڑا قرآن پڑھدا ہے جنوں کم از کم ایک حرف دیاں 10 نیکیاں مل رہی ہیں. آقا فرماتے نے اے نہ سمجھنا الف لام میم ایک حرف ہے، فرمایا جڑا الف لام میم پڑھدا ہے اے 3 نیکیاں میرا رب انہوں عطا فرماتا ہے، 10 نہیں کم از کم 3 نیکیاں ملن گیا. تے جڑا بسم اللہ الرحمن الرحیم پڑھدا ہے 19 حرف نے 190 نیکیاں انہوں ملن رہی ہیں. اور قرآن دی تلاوت تے جڑا سورت فاتحہ دی تلاوت کر لیندا ایک دفعہ تے فرمایا قرآن نے اعلان کیتا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ، اساں تانوں 7 ایتاں دتیاں نے جڑا قرآن عظیم ہے. جڑا سورت فاتحہ ایک دفعہ پڑھ لوے گا اینو پورے قرآن دے برابر ثواب مل جائے گا. تے فرمایا جیڑا قل ہو اللہ 50 دفعہ پڑھے گا جنت دا محل بن جائے گا. کنی عظمت ہے قرآن دے اندر. چھڑ دیو ٹک ٹاک دے بیڑے غرق کر دیتے نے اخلاق دے بچے بچیاں تباہیاں لے گئی ہیں. قرآن دور چلا گیا ہے. اے قرآن تے او قرآن نبی علیہ السلام دے صحابی حضرت معاویہ بن ابی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ تبوک دے اندر سونے نبی نال جنگ دے اندر حاضر ہوئے نے. تے رستے دے اندر واپسی دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے. تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے اس پیارے صحابی دی میت دے کول بیٹھے نے تے پریشانی دے اندر کہ میرا ساتھی بہت ہو گیا. بڑے پریشان نے، انج سر چکایا میرے آقا نے تھلے تے اچانک ایک آواز آئی السلام علیکم. اے آواز
کسے انسان دی آواز نہیں سی، اے سید الملائکہ جبریل علیہ السلام دی آواز۔ سلام لیا جبریل نے۔ آقا فرماتے نے جبریل کیویں آئے ہو؟ آقا ان اللہ امرکا، واہ ربا تیری عظمت تو قربان جائیے، جبریل بھیجے، جبریل جاؤ میرے نبی نو میرا پیغام دے کے آؤ، آ جڑا درویش تہاڈا صحابی فوت ہوئے دا جنازہ آپ پڑھانا ہے۔ تو آقا نے فرمایا میں ہی پڑھانا ہے، اللہ نے حکم دیتا ہے، جی حکم دیتا ہے۔ تے پیارے نبی نے مبارک چہرہ اٹھایا، انج دیکھیا چار چفیرے فرشتیاں دیا جماعتاں پہاڑاں تے کھڑیاں نے۔ آقا فرماتے نے جبریل ایک ہی ماجرا ہے، عرض کرتے نے آقا رب نے 70,000 فرشتہ اے صحابی دے جنازے تے نازل کیتا ہے، خالص رب نے بھیجیا 70,000 فرشتہ کہ جاؤ فرشتیو میرے اس بندے دا جنازہ پڑھو، میرے کولوں دی بلندی درجات دی دعا کرو۔ جدو آقا نے سنیا نا، آقا فرماتے نے بما بلغ ذالک المکان، جبریل اے تے دس دے اے میرا صحابی اینی عظمت دا مالک کیڑی نیکی دے بدلے بن گیا، کیڑا عمل کیتا ہے نا؟ تے جبریل جواب دے رہے بے قرات قل هو اللہ احد، سونے حبیبا انہیں جدوں دی سورت قل هو اللہ دی فضیلت سنیے اے ہر ویلے اے دی تلاوت ہی کردا رہندا سی۔ ساڈے پورے مجمع چو کوئی بندہ اے نہیں کہہ سکتا مینوں قل هو اللہ نہ ہوندی ہوے، سارے نے ہوندی تے جے پڑھیے اج بھی رب وہی اجر و ثواب دین گے۔ چل دے پھر دے چار پائی تے لیٹ کے بھی پڑھو، اگر 50 دفعہ روز پڑھی جائے یہ فضیلت بھی ملے گی تے جنت روز دا محل بھی علیحدہ ملتا جائے گا۔ اللہ تبارک و تعالی نے قرآن دی بڑی فضیلت رکھی ہے، آجو قرآن نہ تعلق قائم کریے، باقی انشاءاللہ قرآن دی عظمت اے روزے تے قرآن دا تعلق آج دے جمعے دے اندر عرض کیتا ہے، باقی قرآن دی شان عظمت انشاءاللہ اگلے جمعے دے اندر اللہ دی توفیق نال مزید آئے گی، اور جنگ بدر دا معاملہ بھی آئے گا انشاءاللہ۔ اللہ تبارک و تعالی سانو روزے رکھن دی توفیق بھی دے وے، اللہ قرآن دی تلاوت دی توفیق بھی دے وے۔ قرآن نو پڑھو، پریشانی دنیا دی ختم ہو جائے گی۔ قرآن نو پڑھو تے آقا نے فرمایا تسی قرآن زمین تے پڑھو گے تہاڈا تذکرہ عرش عظیم تے رب فرشتیاں کے آپ کرتا ہوئے کہ ویکھو میرا بندہ قرآن پڑھ رہا ہے۔ اللہ دی عدالت تذکرے ہون گے کہ یا اللہ فلاں جگہ تے فلاں بندہ تیرے قرآن نو پڑھ رہا ہے، اللہ فرشتیاں نو دسن گے ویکھو میرے فرشتیوں میرے قرآن دی تلاوت کر رہے۔ ٹائم نکالو، دن دے وقت رات دے وقت مسجد دے اندر گھراں دے اندر قرآن دی تلاوت کریا کرو، انشاءاللہ خیر و برکت آئے گی، رزق دے اندر برکت آن گیاں۔ دکاناں دے اوتے دکاناں کھول دیو، فیکٹریاں دے اندر جاندے ہو، اپنے دفتر دے اندر کاروباری معاملے تے جاندے ہو، سب تو پہلے جا کے اوتھے رب دے قرآن دی تلاوت کریا کرو، برکتیں ہی برکتاں ہو جان گی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اور صحابی نے جنہ دیاں بیٹیاں نے، بیٹا بالکل چھوٹا ہے، انہ دی وفات دا وقت آیا تے حضرت عثمان رضی اللہ عنہ کہن لگے تھیلی نہ پیسے دی لیا کے پیارے عثمان نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پیش کی کہ حضرت اے اپنی زندگی دے اندر اپنی بیٹیاں نو دے جو، کمان والا کوئی نہیں، تہاڈا بیٹا تہاڈا بالکل چھوٹا ہے تے بعد اسی آپے انہاں دی خدمت کرتے رہاں گے۔ واہ صحابی تیری عظمت تو قربان جاواں۔ کہن لگے پیارے عثمان میرے بھائی مینوں اس تھیلی دی کوئی ضرورت نہیں پیسیاں دی۔ کیوں کی وجہ؟ کہن لگے میں اپنی بیٹیاں نو سورت واقعہ یاد کرا دیتی ہے، سونے نبی نے فرمایا سی جے سورۃ فاتحہ پڑھی جے اوتھے کدے فاقہ نہیں آ سکتا۔ میریاں بیٹیاں قرآن دی سورت دی تلاوت کر دیا نے، رب آپ انہاں واسطے بندوبست کرتے ہیں۔
اینا یقین ہونا چاہیے. آخر دعوانا ان الحمدللہ.